مجید ایک حرف کی تلاوت کر دے ایسے انسان کو اللہ تعالیٰ دسنے کی عطا فرما دے دے. حضرات سی وقار ایک اور حدیث کے اندر میرے پیغمبر فرما دے دے جیڑا شخص سورۃ الاخلاص 3 دفعہ پڑھ لیتا ہے جیڑا شخص سورۃ الاخلاص 3 دفعہ پڑھ لیتا ہے اللہ تعالیٰ سے شخص کو پورے قرآن پڑھن دا ثواب عطا فرما دے دے. میرے بھائیو عمل کتنا مختصر ہے عمل کتنا چھوٹا ہے لیکن رب تعالیٰ دی رحمت تلے کیے اللہ تعالیٰ انسان کو کتنے بڑے اجر دے نال نواز رہنے کتنا بڑا اجر دے رہنے. میرے پیغمبر علیہ السلام فرما دے دے الماہر بالقرآن مع السفرۃ الکرام البرراء والذی یقرأ القرآن ویتتعتع فیہ وہو علیہ شاق لہ اجران. میرے پیغمبر فرما دے دے جڑا قرآن کو خوش الہامی دے نال پڑھ دے قرآن کو خوبصورت انداز کے اندر پڑھ دے جس طرح اس کو اللہ تعالیٰ نے قرآن پڑھن دا ملکہ عطا فرمایا ہے وہ خوش الہامی دے نال قرآن کو پڑھ دے تے کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ ایسے انسان کو اپنے مقرب فرشتوں دا قرب عطا فرمان گے جڑے مقرب فرشتے رب تعالیٰ دے دے وہ انہاں دے نال ہوئے گا. اج اسی بڑا فخر کردے ہاں کسی بڑے بندے دے نال پیا چاہیے ساڈا تعلق کسی بڑے بندے دے نال پڑ جائے اسی بڑا فخر کردے ہاں لیکن اصل فخر تا اے ہوئے گا کہ جدوں رب تعالیٰ سانو قرآن دی بدولت اپنے مقرب فرشتوں دا قرب عطا فرمان گے انہاں دی صحبت عطا فرمان گے. ایک کدو صحبت ملے گی جدوں اسی قرآن پڑھیں گے جدوں ساڈا قرآن دے نال تعلق ہوئے گا. اور اس حدیث کے اندر میرے پیغمبر فرما دے دے والذی یقرأ القرآن ویتتعتع فیہ ایک بندہ قرآن پڑھ دے اس دی زبان دے تعلق نہ دے زبان دے تعلق نہ دے تے وہ بندہ قرآن دے پڑھ دے لیکن زبان دے تعلق نہ دے ٹھہر ٹھہر کے قرآن پڑھ دے. میرے پیغمبر فرما دے لے ایسے انسان کو اللہ تعالیٰ ڈبل اجر عطا فرما دے لے ایک اجر نہیں بلکہ ڈبل اجر عطا فرما دے لے. حضرات سیواکار قرآن کے نال تعلق جوڑیے اپنے آپ کو قرآن کے نال منسلک کیجئے. کوئی میرے پیغمبر علیہ السلام دی وراثت ہے میرے پیغمبر علیہ السلام دی اے قرآن وراثت ہے. اسی قرآن نو چھوڑیا تے ساری زندگی مقدر بن گئی اساں قرآن نو چھوڑیا تے رسوا ہو گئے. قرآن نو پکڑاں گے قرآن دے نال تعلق بڑھاواں گے قرآن دے نال منسلک ہو جاواں گے تے اللہ تعالیٰ سانو کامیابیاں عطا فرمان گے. ایک دن میرے پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ان کر کے مدینہ دے بازار دے اندر نکل دے نے مدینہ دے بازار دے اندر آندے نے اور لوگاں نوں کہندے نے لوگو تسی خرید و فروخت کر رہے ہو اپنی تجارت کر رہے ہو. مسجد نبوی دے اندر میرے پیغمبر دی وراثت تقسیم ہو رہی ہے مسجد نبوی دے اندر میرے پیغمبر علیہ السلام دی وراثت تقسیم ہو رہی ہے. لوگ اپنے کاروبار نو چھوڑ دیتا خرید و فروخت نو چھوڑ دیتا مسجد نبوی دے اندر چلے جاندے نے مسجد نبوی دے طرف دوڑ لگا لیندے نے. جدوں مسجد نبوی دے اندر جاندے نے دیکھتے نے کہ کوئی وراثت تقسیم نہیں ہو رہی واپس ابو ہریرہ دے کول آ جاندے نے کہندے نے ابو ہریرہ تسی کہہ رہے سو کہ مسجد نبوی دے اندر میرے پیغمبر دی وراثت تقسیم ہو رہی ہے حالانکہ تے وراثت دا کوئی نام و نشان ہی نہیں. ابو ہریرہ فرماندے نے لوگو تسی مسجد نبوی دے اندر کی ویکھ کے آئے ہو. لوگ کہنے جب ابو ہریرہ کچھ لوگ نماز پڑھ رہے ہیں کچھ لوگ نوافل ادا کر رہے ہیں کچھ لوگ قرآن کی تلاوت کر رہے ہیں قرآن کی پہاڑ نے. ابو ہریرہ فرماتے ہیں لوگوں ساق میراث رسول اللہ اے قرآن میرے پیغمبر دی وراثت ہے اے قرآن میرے پیغمبر دی میراث ہے. اسی قرآن نو پکڑاں گے قرآن دے نال تعلق بڑھاواں گے قرآن ساڈی شان نو بتا لے گا. پیغمبر دی وراثت نو چھوڑ دیواں گے قرآن نو چھوڑ دیواں گے تے ساڈی زندگی مقدر بن جائے گی. حضرات سیواکار اے قرآن ہوئے گا جڑا کل قیامت کے دن ساڈی سفارش کرے گا. اے قرآن ہوئے گا جڑا کل قیامت کے دن ساڈی سفارش کرے گا ساڈے کام آئے گا.
کل قیامت کا دن ہوئے گا، جس دن کوئی بھائی ایک دوسرے بھائی دے کم نہیں آئے گا، کوئی والدین کم نہیں آن گے، کوئی عزیز و اقارب کم نہیں آن گے، کوئی رشتہ دار کم نہیں آن گے، کوئی کسی دے کم نہیں آئے گا۔ ربی نفسی ہر جگہ تو پکارے گی، ہر جگہ تو صدا آئے گی، اللہ میں نو بچا لے، اے اللہ میں نو معاف فرما دے، میں نو بچا لے، ہر جگہ تو ایک پکار آئے گی۔ لیکن اس جگہ تے کم آئے گا تے قرآن کم آئے گا، اس جگہ تے فائدہ دے گا تے قرآن فائدہ دے گا۔ یہ قرآن اس وقت پیدا دے گا جب اسی قرآن نو پڑھیا ہوئے گا، قرآن بنا تعلق ہوئے گا، اور اگر ساڑھا قرآن بنا تعلق ہوئے گا، آخری گل کر کے گل نو ختم کریے، اگر ساڑھا قرآن بنا تعلق ہوئے گا تو یہ قرآن ساڑھی قبر دے اندر بھی کم دے گا، ساڑھے حشر دے اندر بھی کم دے گا، قبر دے اندر بھی فائدہ دے گا۔ میرے پیغمبر علیہ السلام دی بڑی مشہور حدیث ہے، میرے پیغمبر علیہ السلام فرما دے دے جدو کوئی انسان فوت ہو جاندے، کوئی انسان فوت ہو جاندے، غسل دیتا جاندے، اس نو کفن دیتا جاندے، نماز جنازہ پڑھی جاندی ہے، قبر کے اندر اتاریا جاندے، اور پھر اس کے رشتہ دار عزیز و اقارب واپس گھر آ جاندے نے۔ جدو عزیز و اقارب مڑ دے نے، اس دے کو دو فرشتے آ جاندے نے، منکر نکیر آندے نے، تے آپ اس تے کولو تین سوال کر دینے۔ پہلا سوال کر دینے من ربکا، اے بندہ دست سے تیرا رب کوڑے، تینو پیدا کرنا لکوڑے۔ دوسرا سوال کر دینے من نبیوکا، تو کلمہ کس دا پڑھی آئی، تیرا نبی کوڑے۔ تیسرا سوال کر دینے ماں دینوکا، تیرا دین کیے، تیرا مذہب کیے۔ حضرات سی وکارے او بندہ کہے گا ربی اللہ، میں نو پیدا کرنا اللہ تعالی، میرا رب اللہ تعالی۔ دوسرے سوال دے جواب دے اندر کہے گا میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم نے۔ تیسرے جواب دے اندر کہے گا کہ میرا دین اسلام ہے، میرا مذہب اسلام ہے۔ حضرات سیواکار او فرشتے اس کو سوال کرن گے اے جڑے تو منو تین جواب دیتے نے، تین سوالوں دے جواب دیتے نے، اے تینوں کنے دسیا سی، اے تو کتھے پڑھیا سی کہ تیرا رب اللہ تعالی، تیرا دین اسلام ہے، تیرا نبی محمد ہے۔ وہ بندہ کہے گا قرأت کتاب اللہ وصدقت بہ، اے فرشتوں میں اللہ دی کتاب نو پڑھیا، میں قرآن نو پڑھیا، تے میں قرآن نے دسیا تیرا رب اللہ تعالی ہے۔ قرآن پڑھیے، قرآن اللہ تعالی دا تعارف فرما رہے ہیں ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش۔ کون اللہ؟ ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین۔ کون اللہ؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ کون اللہ؟ ان اللہ فالق الحب والنوى یخرج الحی من المیت ومخرج المیت من الحی ذالکم اللہ فانا تؤفکون۔ فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم۔ کون اللہ؟ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ کون اللہ؟ هو اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان اللہ عما یشرکون۔ او بندہ کہے گا میں اللہ دی کتاب نو پڑھیا، میں قرآن نو پڑھیا، تے میں نو قرآن نے دسیا تینو پیدا کرن اللہ تعالی، تیرا حاجت روا اللہ تعالی، تیرا مشکل کشا اللہ تعالی، تیرا داتا کج بخش دستگیر و سیاضم اللہ تعالی۔ میں قرآن نے پڑھیا تے میں نو قرآن نے رب تعالی دا تعارف کروایا۔ دوسرے سوال دے جواب دے اندر کہے گا میں قرآن نو پڑھیا تے قرآن نے میں نو اپنے نبی دا تعارف کروایا۔ فرمایا وما محمد إلا رسول
قد خلت من قبلہ الرسل میں قرآن پڑھیا تے میں نے قرآن نے اپنے نبی دا تعارف فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میں قرآن پڑھتا گیا قرآن میں اپنے نبی دا تعارف کرواتا گیا میں قرآن پڑھیا قرآن نے میں اپنے دین دا تعارف کروایا میں قرآن پڑھیا قرآن نے میں اپنے مذہب دا تعارف فرمایا میں اپنے دین دا تعارف کروایا فرمایا ان الدین عند اللہ الاسلام ان الدین عند اللہ الاسلام ومن یبتغی غیر الاسلام دینا فلن يقبل منه ومن يبتغي غير الاسلام دینا فلن يقبل منه میں قرآن پڑھتا گیا رب دی آیات دی تلاوت کرتا گیا قرآن پڑھتا گیا تے قرآن مینوں رب دا تعارف اس دے نبی دا تعارف تے اپنے دین دا تعارف کرواتا گیا تے کام آئے گا تے قرآن آئے گا اگر سارا